اسلام آباد وچ ایران امریکہ بریک تھرو، مذاکرات ہوندے ہوندے رہ گئے۔ پاکستان نے خلیجی جنگ روکن لئی بھرپور خاموش سفارتکاری کیتی۔ میڈیا رپورٹ دے مطابق حکومتی سینئر عہدیدار نے دسیا، نائب صدر جے ڈی وینس دی سربراہی وچ امریکی جیہڑا وفد اے، اوہ دو وار ایران نال براہ راست مذاکرات لئی اسلام آباد آون لئی تیار سی۔ امریکی وفد گزشتہ کجھ دناں وچ اسلام آباد دی روانگی لئی تیار سی۔ ایران نے نظرثانی کیتی تے اپنی ٹیم نہیں بھیجی۔ پاکستان نے کشیدگی وچ کمی لئی غیر جانبدار کردار دی پوزیشن برقرار رکھی اے۔ پاکستان نے مذاکرات لئی اسلام آباد نوں اک مقام دے طور تے پیش وی کیتا سی۔ ایران زیادہ محتاط انداز وچ مذاکرات وچ شمولیت دے خطرے دا جائزہ لے رہیا سی۔ اسلام آباد نے آبنائے ہرمز وچ کثیر الملکی ٹاسک فورس دی ممکنہ تشکیل دی تجویز دی مخالفت کیتی اے۔ فی الفور 80 روپے فی لیٹر کمی کا اعلان کر رہا ہوں۔ تیل کی قیمت جو کہ 458 روپے فی لیٹر ہے، اسے کم کر کے 378 روپے فی لیٹر آج رات 12 بجے پٹرول پمپ پر آپ کو پٹرول مہیا ہوگا۔ پیٹرول 80 روپے فی لیٹر سستا۔ وزیراعظم نے عوام نوں وڈا ریلیف دے دتا۔ پیٹرول 458 توں گھٹا کے 378 روپے فی لیٹر کر دتا۔ نوٹیفکیشن جاری، پیٹرول تے لیوی وچ 80 روپے فی لیٹر کمی کیتی گئی۔ نوٹیفکیشن دے مطابق پیٹرول دی نویں قیمت 378 روپے 40 پیسے فی لیٹر مقرر۔ ڈیزل دی قیمت 500 روپے 35 پیسے فی لیٹر برقرار۔ وزیراعظم شہباز شریف نے قوم نوں خطاب وچ آکھیا، وفاقی کابینہ دے ارکان 6 مہینے تک تنخواہاں نہیں لین گے۔ موٹرسائیکل سواراں نوں فی لیٹر پیٹرول تے 100 روپے سبسڈی دتی جائے گی۔ سارے فیصلیاں دا اطلاق گلگت بلتستان تے آزاد کشمیر تے وی ہووے گا۔ انہاں اقدامات نال عوام دیاں مشکلات وچ کمی آوے گی۔ حکومت دی I am F نوں بجلی مہنگی کرن دی یقین دہانی، اگلے مالی سال دے بجٹ وچ بجلی تے سبسڈی 830 ارب تک محدود رکھن دا فیصلہ۔ خلیجی جنگ تے عالمی منڈی وچ توانائی بحران دے اثرات وچ کمی لئی ٹیرف وچ اضافہ کیتا جائے گا۔ سٹرکچرل بینچ مارک دے تحت بنیادی ٹیرف 15 جنوری 2027 نوں نافذ العمل ہوئے گا۔ وفاق، پنجاب تے سندھ حکومت دا پیٹرولیم مصنوعات مہنگیاں ہون اتے ریلیف۔ اسلام آباد تے پنجاب وچ پبلک ٹرانسپورٹ مفت۔ اسلام آباد وچ مفت ٹرانسپورٹ دی سہولت دا اج توں آغاز۔ پاکستان ریلویز دا کرائے نہ ودھاون دا اعلان۔ وزیراعلیٰ پنجاب مریم نواز دا پبلک ٹرانسپورٹ فری کرن دا اعلان، آکھیا ہر رجسٹرڈ بائیک آلے شہری نوں 20 لیٹر تے 100 روپے سبسڈی ملے۔ رجسٹرڈ گڈز ٹرانسپورٹ لئی 17,000 روپے سبسڈی دتی جائے گی۔ وڈیاں گڈیاں لئی 80,000 روپے سبسڈی دا اعلان۔ پبلک سروس بساں لئی 1 لکھ روپے ماہانہ سبسڈی ہووے گی۔ وزیراعلیٰ سندھ دا موٹرسائیکل سواراں نوں ہر مہینے 2000 روپے دین دا اعلان، آکھیا 25 ایکڑ توں گھٹ والے زمینداراں نوں 1500 روپے فی ایکڑ دتے جان گے۔ وزیراعلیٰ پنجاب دا کسان بھائیاں دے تحفظ لئی وڈا اعلان۔ پنجاب وچ گندم کاشت کرن آلے 25 ایکڑ تک اراضی دے مالک کاشتکاراں دی مالی معاونت۔ مریم نواز نے ایکس اتے پیغام وچ آکھیا، فی 1 ایکڑ لئی 10 لیٹر ڈیزل تے 150 روپے فی لیٹر دی سبسڈی دتی جائے گی۔ عالمی بحران وچ تیل نرخ وچ اضافہ پاکستان وچ وی قیمتاں وچ اضافے دی وجہ بن رہیا ہے۔ ساڈے کسان پنجاب دی ریڑھ دی ہڈی نیں۔ شفاف تے مؤثر طریقے دے نال سبسڈی نظام دی ذاتی طور تے نگرانی کر رہی ہاں۔ کاشتکاراں دے حقوق دے تحفظ لئی کھڑی رہواں گی۔ پاکستان دی ایران تے امریکہ دے درمیان ثالثی توں متعلق جھوٹیاں خبراں دی تردید۔ ترجمان دفتر خارجہ طاہر اندرابی نے آکھیا، بے بنیاد تے من گھڑت خبراں نوں سختی نال مسترد کرنے آں۔ خطے وچ کشیدگی تے پاکستان دی ثالثی دی کوششاں توں متعلق رپورٹس نوں نوٹ کیتا اے۔ وزارت خارجہ وچ ہون آلی بریفنگ نوں غلط انداز وچ پیش کیتا گیا۔ ایسے مواد دا حوالہ دتا گیا جو زیر بحث آئے، نہ ہی انہاں دی طرف اشارہ کیتا گیا۔ علاقائی حساسیت تے نازک وقت وچ ذمہ داری دا مظاہرہ کیتا جائے۔ میڈیا مکمل تحقیق توں کم لین، قیاس آرائی توں گریز کیتا جائے۔ نائب وزیراعظم اسحاق ڈار تے سعودی وزیر خارجہ شہزادہ فیصل بن فرحان دا رابطہ۔ خلیج تے مشرق وسطیٰ وچ امن لئی چین۔ پنج نکاتی اقدامات اتے وی گل بات۔ کشیدگی وچ کمی تے مذاکرات دی ضرورت اتے زور۔ دوناں رہنماواں دا خطے دی موجودہ صورتحال اتے رابطے وچ رہن تے اتفاق۔ پاکستان تے سعودی عرب دے برادرانہ تعلقات نوں ہور مضبوط بنان دے عزم دا اعادہ کیتا گیا۔ اسرائیل تے امریکی تنصیبات اتے حملے۔ پاسداران انقلاب دا تل ابیب وچ موساد ہیڈکوارٹرز نوں میزائل حملے نال تباہ کرن دا دعویٰ۔ عمارت دے کول دھماکے تے دھواں اٹھدا دکھائی دتا۔ ایرانی حملیاں دے دوران اسرائیلی شہریاں نے وزیر دے گھر وچ پناہ لین دی کوشش کیتی۔ وزیر نے دروازہ ہی نہ کھولیا۔ امریکہ تے اسرائیل دے ایران اتے حملے۔ تہران اتے فضائی حملے وچ تن افراد شہید۔ ایرانی وزارت صحت دے مطابق جنگ وچ ہن تک شہداء دی تعداد 2000 توں ودھ گئی۔ 26,000 توں ودھ افراد زخمی، 600 توں ودھ سکول تے تعلیمی ادارے متاثر ہوئے۔ میناب سکول وچ وی شہید ننھی طالبہ دا والد امریکہ دے خلاف جنگ وچ شامل۔ شہید طالبہ دے والد دی امریکی ڈرونز اتے فائرنگ دی ویڈیو وائرل۔ آبنائے ہرمز وچ خلل دی بنیادی وجہ ایران اتے امریکی تے اسرائیلی غیر قانونی حملے نیں۔ چینی وزارت دے ترجمان دا آکھنا ہے کہ جنگ ختم ہون نال عالمی شپنگ لین کھلی تے محفوظ ہو سکدی ہے۔ عالمی معیشت نوں ہور متاثر ہون توں بچان لئی عالمی برادری نوں مل کے کم کرنا پئے گا۔ پاکستان دا متحدہ عرب امارات دا قرض واپس کرن دا فیصلہ۔ پاکستان 3.5 ارب ڈالر یو اے ای نوں اپریل وچ واپس کرے گا۔ ذرائع دے مطابق وفاقی کابینہ دے سینئر وزیر دی غیر رسمی بریفنگ۔ ذرائع وزارت خزانہ دے مطابق عالمی صورتحال دے پیش نظر یو اے ای نے رقم دی فوری واپسی دا مطالبہ کیتا سی۔ قرض سیف ڈپازٹ دی صورت وچ پاکستان دے اکاؤنٹ وچ موجود سی۔ سندھ، پنجاب، کے پی تے کشمیر وچ بارش۔ لاہور وچ صبح سویرے بارش، جڑواں شہراں وچ وی بدلاں دی اننگز۔ مری تے گلیات وچ گرج چمک دے نال موسلادھار بارش۔ گوجرانوالہ، ملتان، بہاولنگر، بھکر وچ وی بدل وسے۔ سندھ دا صحرا مری بن گیا۔ داود وچ شدید ژالہ باری دے بعد منظر سفید ہو گیا۔ اور بلوچستان وچ بارشاں دے دوران جاں بحق افراد دی تعداد نو ہو گئی۔ کے پی کے دے مختلف شہراں وچ وی بارش۔ پشاور وچ موسلادھار بارش نال نشیبی علاقے زیر آب آ گئے۔ صوبے وچ 25 مارچ توں ہن تک بارشاں دے دوران حادثات وچ 26 اموات ہو چکیاں، 77 زخمی۔ پی ڈی ایم اے ولوں رپورٹ جاری۔ خوشاب ریلوے سٹیشن دے نیڑے ٹرین دیاں چھ بوگیاں پٹڑی توں اتر گئیاں۔ ریسکیو ذرائع دے مطابق دو مسافر معمولی زخمی ہوئے، ہسپتال منتقل کر دتا گیا۔ ریلوے حکام دے مطابق ٹرین لاہور توں میانوالی جا رہی سی۔ متاثرہ بوگیاں الگ کر کے ٹرین روانہ کر دتی گئی۔ مرمت دا کم جاری ہے۔ امریکہ ایران دے وچکار پاکستان دا ثالث بن کے ابھرنا بھارت لئی وڈا دھچکا۔ فارن پالیسی میگزین وچ بھارتی صحافی اور تجزیہ کار سشانت سنگھ the article. Pakistan دے ہتھوں بھارت نوں سفارتی محاذ تے ناک آؤٹ شکست دا اعتراف۔ فارن پالیسی میگزین دے مطابق مودی نہیں، پاکستان دے فیلڈ مارشل عاصم منیر عالمی سفارتکاری دے مرکز نیں۔ خطے وچ طاقت دا توازن تبدیل، پاکستان نے سفارتکاری نال اپنا کردار ودھایا اے۔ پوپ لیو دی اسرائیلی صدر اسحاق ہرزوگ نال ٹیلیفونی گل بات ہوئی۔ پوپ لیو نے ایران نال جنگ ختم کرن لئی مذاکرات اتے زور دتا۔ پوپ نے کشیدگی وچ کمی تے سفارتی حل تلاش کرن اتے زور دتا۔ دونوں رہنماواں نے امریکی وزیر جنگ نے آکھیا ہے کہ امریکی فوجی حضرت عیسیٰ نال لڑ رہے نیں اور کیتھولک مسیحیاں دے روحانی پیشوا دا اختلاف وی سامنے آ گیا۔ پوپ دی دعا نال اظہار لاتعلقی کر دتا۔ آکھیا، غلبے لئی کرسچن مشن نوں مسخ کیتا جاندا ہے۔ ایویں دیاں گلاں حضرت عیسیٰ دے طریقہ کار توں بالکل ہٹ کے نیں۔ خدا نے زندگیاں تباہ کرن دا نہیں، انہاں نوں بنان دی ترغیب دتی ہے۔ H P L P S L وچ لاہور قلندرز نے ملتان سلطانز نوں 20 رنز توں شکست دے دتی۔ ملتان سلطانز ولوں صاحبزادہ فرحان نے 24، ایشان مسعود نے 44 رنز بنا 146 رنز دے ہدف دا پیچھا کردے ہوئے ملتان سلطانز دی ٹیم 165 رنز بنا سکی۔ اج اسلام آباد یونائیٹڈ دا جوڑ راولپنڈیز نال پوے گا۔ میچ شام 7 وجے قذافی سٹیڈیم لاہور وچ کھیڈیا جائے گا۔ غذر دی وادی یاسین وچ بہار دی آمد، پھل کھل گئے۔ برف پوش پہاڑاں دے دامن وچ قدرتی حسن نمایاں ہو گیا۔ بادام تے خوبانی دے درختاں اتے پھل کھل گئے۔ پوری وادی سفید چادر اوڑھے نظر آن لگ پئی۔